عبدی دیے میرا بندہ میرے متعلق جنجدہ گمان رکھ دینا میں اپنے بندے جنال وجدہ معاملہ کرنا میرا بندہ جنج میرے تے گمان کرے گا میں پونجیو جنال معاملہ کرانگا اگی اللہ تعالیٰ دے پیغمبر فرما دینے انا معاکو ذکرنی اللہ دے پاک پیغمبر فرما دینے جڑا بندہ اللہ کا ذکر کر دینا اللہ کو دنال کو جاگنے اگر بندہ تنہائی دی اندر اللہ دا ذکر کر دینا اللہ تنہائی دی اندر دا ذکر کر دینے اگر بندہ اپنی مجلس دی اندر اللہ دا ذکر کر دے اللہ اپنی بیت مجلس دی اندر دا ذکر کر دینے امام ابن قیم رحمہ اللہ نے بڑی پیاری بات لکھی فرماتے نے انسان واسطے ذکر دے اندر اے حدیث کافی ہے ناز اگر انسان یاد رکھ لے کتھے انسان گناہگار اور کتھے بندہ گناہگار اور کتھے پاک رحمان اور کتھے بندے دا یاد کرنا تے کتھے میرے اللہ دا یاد کرنا اور میرے پیارے ویر اللہ نو یاد کریا کر اللہ تینو یاد کرے گا اللہ نو یاد کریا کر بندہ تو گناہگار ہے تو رحمان کے مولا اج کیا کر اپنے اللہ نو بندہ تو گناہگار ہے تو رحمان کے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان کے مولا سبحان اللہ اللہ اکبر حضرات دی وقار اللہ نو یاد کیجئے اللہ پریشانیاں دور کر دے گا اللہ نو یاد کیجئے اللہ جناب کامیابیاں عطا کر دے گا اللہ نو یاد کیجئے اللہ دولت عطا فرما دے گا اللہ نو یاد کیجئے اللہ جناب والا اولاد عطا کر دے گا اور میں